آکھیا سی بھئی اوہ میرے والی گڈی دے ٹائر پوا دیو، ٹریکٹر دے پچھلے دوویں۔ ہاں ہاں۔ تے موبلائل فلٹر وی کروا لیو تے کنک دے جیہڑے 30 من دتا سی، میں کیہا تہانوں گوانڈھیاں دے چھوڑیا، دے چھوڑے نیں؟ چلو ٹھیک، ٹھیک اے، غریب بندے دی دعا کرو۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ میں اتھاں اپنے کھوہ تے ہاں۔ السلام علیکم جی۔ چلو میں مڑ بعد گل کرنا اک منٹ۔ وعلیکم السلام۔ عرض اے سردار اے بھئی بچی دا رشتہ کیتا ہویا۔ باقی جیہڑا ہے نا، اوہ میرا جوائی، اوہ بیکار ہے، آمدن کم ہے، کمائی کائی نہیں۔ اچھا رشتہ لبھدا ہی نہیں پیا۔ بھئی جیہڑے کوئی کوٹھیاں یا بنگلے یا کاروبار والے یا پیسے والے ہوون، تے ایہو جیہا ماحول بن جاوے آ تاں۔ واہ بھائی واہ، ہیلمٹ بڑے توں پریشان ہویا ودا ساڈے جیندیاں۔ بچی دے سرے آکھ ویکھ کیتی ہے نا، نکاح تے کوئی نہیں کیتا نا؟ نہیں، نکاح کوئی نہیں جناب۔ ہاں۔ تے بس اس تلاش چ آں بھئی کوئی اچھا گھر مل جاوے پیسے والا۔ تینوں بھائی بچی تیری سکھی رہے۔ سکھی رہے۔ تے ایہدے گھبرن والی کیہڑی گل ہے؟ شادی میری وی کوئی نہیں ہوئی۔ ہائے۔ تے میں وی شادی کرنی ہے، مینوں کوئی اچھے گھر دی تلاش ہے، غریب ہوون، عزت دار گھر ہووے، باقی مینوں کائی شے دی لوڑ نہیں۔ بچی نیک ہووے، چنگی بچی ہووے۔ میں ادھروں ڈھیر غریب ہور کیہڑا؟ تے باقی توں نہ گھبریں، جے اگر تیری صلاح ہووے، تیری مرضی ہووے، ہاں۔ تے میں میاں تیرے گھر رشتہ کرن نوں تیار ہاں، تیری بچی نال شادی کرن نوں تیار ہاں۔ ٹھیک ہے، مہربانی۔ گھبریں نہ، توں سوچ لے، تینوں ٹائم ہے کل دا۔ ٹھیک ہے۔ جس لے تیرا ذہن بن جاوے، میں حاضر۔ چلو ٹھیک۔ سمجھ نہیں آندی انہاں دی۔ السلام علیکم۔ وعلیکم السلام بیٹا، وعلیکم السلام۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، ایتھے بہہ جا۔ کی گل ہے ابو جی، اج بڑے خوش لگ رہے ہو؟ اس توں ودھ کے ہور خوشی کیہڑی ہے؟ کی؟ میں تیرا رشتہ جیہڑا ہے نا، وڈا زمیندار، وڈا موٹا، اوہدے تیری شادی طے کر آیا۔ رشتہ؟ ہاں۔ میرا؟ بالکل تیرا۔ میرا پہلے رشتہ طے نہیں ہویا سی؟ میں تیرا جتھے رشتہ کیتا ہے نا، جیہدے نال میں گل کر آیا، تیرا رشتہ اتھاں ہی ہوسی۔ لیکن میں تے اوتھے کرنا چاہندی جتھے پہلے گل چل رہی سی۔ اوہنوں بھل ونج، اوہ غریب ہے۔ لیکن اوہ لڑکا تے اچھا ہے نا۔ اچھے نوں گولی مار۔ میں تیری شادی اتھے کرنی ہے جیہڑا امیر ہے، کسے شے دی تینوں کمی نہ ہوسی۔ بس۔ میں زبان دے چکیا، میں اپنی زبان تے پکا۔ جے توں میری زبان دی لج نہیں رکھ سکدی، تاں مڑ توں میری دھی وی نہیں۔ نہیں نہیں، ایسی گل نہیں ابو جی، جو تہانوں بہتر لگدا بس ٹھیک ہے۔ بس گل ایہہ۔ اوئے، میں تیرا بڑا شدت نال انتظار کر رہیا سی تے میں بڑا پریشان ہویا۔ میں آکھیا، اللہ جانے کیوں نہیں آئی۔ ہاں، سب خیریت تاں ہے؟ ہاں، بہہ کے گل کر لو۔ بہہ کے، بہہ کے گل کرو۔ تیری طبیعت شبیعت تاں ٹھیک ہے؟ نہیں نا، خیر نہیں ہے۔ اوہو، شادی توں پہلے پہلے چلو ہوندا ہے طبیعت خراب ہو جاوے، لیکن اینا پریشان نہیں ہونا چاہیدا۔ رمضو، توں مینوں اک گل دس۔ دو گلاں پچھ۔ توں میرے نال شادی کرنا چاہنا ایں؟ تے ہور، میں ایویں تڑکیندا وناں دھپ تے؟ اگے میرا ایڈا رنگ کالا نہیں ہا جیڈا ہن ہویا پیا ہے۔ صرف تیرے مگر دھپاں تے کھڑو کھڑو کے۔ ابو نال گل ہوئی سی صبح میری نا۔ اچھا، واہ۔ سن تے لے یار پوری گل میری۔ تے انہاں نے نا میرا رشتہ کتے ہور طے کر دتا۔ ہاں۔ پتہ نہیں کوئی، میں تے ویکھیا وی نہیں کون ہے کون نہیں، تے میں ابو نوں کہیا سی کہ میں تہاڈے نال ہی شادی کرنی ہے نا۔ او نہیں، تیرے پیو نال میرے پیو دی گل ہوئی ہوئی اے۔ پتہ نہیں ہن کون پیسے والا بندہ ملیا ہے تے لالچی جیہا میرا باپ ہیگا، پتہ تے آ تینوں۔ تیرا پیو تاں بہت لالچی ہے۔ لالچی ڈاگ ہے بلکہ۔ بس مینوں لگدا اپنی شادی نہیں ہو سکدی تے بس ہن جو وی ایہدے تے کمپرومائز کرنا پئے گا۔ مینوں ایہی لگ رہیا۔ تینوں ایہہ لگ رہیا، توں تھوڑا جیہا دماغ تے زور پا، کوئی تھوڑا بہت آپاں جیہڑا ہے نا جی، ایہہ حیلہ کریے کہ شادی اپنی آپس وچ ہووے، نہ کہ کسے ہور بندے نال شادی کر کے آپدی زندگی نہ خراب کر۔ توں ٹرائی کر لے ابو نال گل کر کے کہ ہر کم میں ہی کراں۔ چلو ٹھیک ہے، میں جموں ہوراں نوں گھل دیساں، اوہ جا کے گل کر لین گے۔ ہاں، چلو، تے جے نہ منے فیر؟ نہ منیا تے فیر توں میرے نال راضی ہو تے آپاں کسے عدالت دے وچ جا کے کسے مولوی نوں آکھاں گے ساڈا نکاح پڑھا دے، جج نوں آکھاں گے اتے سائن چا کر۔ چل توں ٹرائی تے کر نا پہلے۔ ٹرائی تے میں try, I am trying the best، Hare time میری ٹرائی ہے۔ اج ہی میں جموں ہوراں نوں گھل دینا تے اج ہی اوہ جا کے جیہڑا ہے نا میرا بھرا تے میری بھرجائی گل رشتے دی طے کر دیسن۔ ہاں۔ تیرا پیو اللہ کرے من جاوے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک آں، تے چنگا بھلا نیند وچ آں۔ صحت طبیعت ٹھیک ٹھاک ہی نے؟ آئے کیویں ہو؟ اوہ کیویں آئے ہو؟ اساں دیہہ لین آئے آں۔ کیا دیہہ؟ سانوں شادی دے دہاڑا دے، دیہہ دے، ڈیٹ دے، اساں اس واسطے آئے بیٹھے آں تیرے کول۔ اٹھیو، اٹھیو۔ دیہہ دیہاڑے دا مینوں نہیں پتہ۔ ہیں؟ میں توں آکھیا دیہہ دیہاڑا دے۔ ہاں، دے۔ میں تینوں دھکے دینا، جا۔ جا۔ ایہہ رشتہ میں کوئی نہیں دیونا۔ اوئے آ میری بھین، جا۔ لاہ دے اس نوں۔ ایہہ پاگل نہیں؟ ایہہ ہو گیا پاگل۔ ہاں، چلیے۔ میں پاگل ہاں۔ سویر تینوں برتناں دی پے گئی اے۔ سویر دی بھکھ لگی اے، روٹی نہیں پکائی، برتن دھون لگ گئی۔ روٹی کیا پکانی اے؟ دس مینوں، دس۔ میں بنانی، میں بنانی، میں بنانی۔ اٹھ، اٹھ، روٹی پکا، اٹھ۔ نہیں تے نہیں، نہیں۔ اٹھ، اٹھ، مینوں بھکھ لگی، روٹی پکا۔ آ پتر۔ آ میرا پتر، میں تے تیرا چنگا سوچیا ای، باقی میں سندا رہیا۔ او بندہ بڑا ظالم آہی، تینوں بڑا ماریا اے۔ آ زندگی تیری چلی گئی، میرے لالچ نے تینوں مار دتا۔